وڈیرے یا بڈھے زمانے دی بلدی دوپہر چ ٹھنڈی چھاں وانگ ہوندے نیں۔ شفیق احساس، گھر دے سائبان، اپنا دامن خوشیاں تے منہ تے کئی سالاں دیاں غماں دیاں جھریاں لئے ساڈے بزرگ، جنہاں دے ہتھوں کئی نسلاں جم پل کے جوان ہوئیاں ہوندیاں نیں۔ ایہناں دیاں خدمتاں دا اعتراف ساڈے لئی ممکن نہیں ہو سکدا۔ جتھے دنیا بھر وچ بزرگاں نوں سرکاری سطح تے خاصی اہمیت تے عزت دتی جاندی اے، اوتھے ہی پاکستان وچ بزرگاں لئی قانون تے سنن چ آؤندے نیں، پر عملاً کجھ نہیں نظر آؤندا۔ اک رپورٹ دے مطابق عالمی سطح تے 60 سال توں ودھ عمر دے افراد دی تعداد وچ ہر مہینے 10 لکھ دا اضافہ ہو رہیا اے۔ اس ویلے دنیا وچ 10.8% آبادی بزرگاں دی اے۔ بزرگاں دے معیار زندگی دے حوالے نال بہترین ملک سویڈن تے پاکستان بدترین ملکاں دی فہرست وچ تیجے نمبر تے وے۔ آرام کرن دی عمر وچ پنشن لئی دھکے یا سرکاری ہسپتالاں وچ علاج کراؤنا بڈھے وارے کسے امتحان نالوں گھٹ نہیں۔ تے کتے ستم ظریفی دی حد ایہہ کہ زندگی بھر اولاد لئی خون پسینہ اک کرن والے وی اولڈ ہوم دی نذر ہو جاندے نیں۔ ایہناں کماں پاروں اقوام متحدہ دی جنرل اسمبلی نے 14 دسمبر 1990 نوں اک قرارداد منظور کیتی، جیہدے وچ آکھیا گیا کہ ہر سال 1 اکتوبر نوں بزرگاں دے عالمی دن دے طور تے منایا جائے گا۔ اس طرح 1 اکتوبر 1991 نوں پہلی واراں بزرگاں دا عالمی دن منایا گیا۔ بزرگاں دا عالمی دن مناؤن دا مقصد لوکائی نوں بزرگاں دے حقوق ول توجہ دلاؤن سمیت ریٹائر تے عمر رسیدہ بڈھیاں نوں زندگی دے اخیرلے دناں وچ ہون والیاں مشکلاں، مسئلے تے پریشانیاں توں نویں نسل نوں باور کراؤنا اے، تاکہ اوہ اپنے بزرگاں نوں پچھلی عمرے احساس محرومی دا شکار ہون توں بچا سکن۔